اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ القصص، 19ویں آیہ مبارکہ۔ سو جدوں اوہناں نے نیت کیتی پئی ایس بندے نوں پھڑ لئیے جیہڑا اوہناں دوہاں دا دشمن اے، تے اوہ بول پئے، اے موسیٰ، کی تسیں مینوں وی قتل کرنا چاہندے ہو، جیویں کل اک بندے نوں قتل کر دتا سی؟ تسیں صرف ایہو ای چاہندے ہو پئی ملک وچ وڈے جبر کرن والے بن جاؤ، تے تسیں ایہہ نہیں جاندے بئی بہتری کرن والیاں وچوں بنو۔ تے شہر دے اخیرلے کنڈے توں اک بندہ دوڑدا ہویا آیا۔ اوہنے آکھیا، اے موسیٰ، فرعون دی قوم فرعون دی قوم دے وڈیرے تہاڈے بارے صلاحواں کردے پئے نیں بئی اوہ تہانوں قتل کر دیون۔ سو تسیں ایتھوں نکل جاؤ، بلا شک میں تہاڈی بھلائی چاہون والیاں وچوں ہاں۔ صدق اللہ مولانا العظیم۔